بسم الله الرحمن الرحيم. صلك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرامی تے آج دے خطبہ جمعہ دا عنوان پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. اگست دا مہینہ گزر رہا ہے، اس مہینے دی 14 تاریخ سن 1947 دے اندر پاکستان مارز وجود چایا اور ایدے حصول واسطے ہزاراں دی تعداد دے اندر مسلمانہ نے، بلکہ ہزاراں نہیں لکھاں دی تعداد دے اندر مسلمانہ نے اپنیاں جانا اور مال دیاں قربانیاں دی دیاں، اپنیاں عزتاں آبروں لٹائیاں، اپنے کاروبار اپنے کاروبار سارا کچھ گوا کے اس ملک پاکستان نو حاصل کیتا. جدوں اے پاکستان دا خواب دیکھیا گیا اور ایدی تعبیر واسطے کوشش کیتی گئی، اس وقت ایک نعرہ بلند کیتا گیا کہ پاکستان اسی حاصل کیوں کرنا چاہنے، الگ ملک مسلمان کیوں بنانا چاہندے نے، اور اس کیوں دے جواب دے اندر ایک نعرہ بلند کیتا گیا لا الہ الا اللہ، کہ اسی یہ ملک اس واسطے حاصل کرنا چاہنے ہیں، یہ دے اندر لا الہ الا اللہ دا نظام نافذ ہوئے گا، اس ملک دے اندر
اللہ دی توحید دا اعلان کیتا جائے گا، اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت تے ایمان لے آ کے آپ دی رسالت دے احکامات دے مطابق زندگی بسر کیتی جائے گی۔ اے ملک اس واسطے حاصل کیتا گیا کہ مسلمان اس ملک دے اندر ایک اللہ دی عبادت صحیح طریقے نال آزادی نال کر سکن گے۔ یہ ملک اس واسطے حاصل کیتا گیا کہ ایتھے جیڑا نظام چلے گا او آمنہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا لیایا ہویا نظام چلے گا۔ مسلمانہ دیاں عزتاں آبروان جان مال محفوظ ہون گے۔ اے سارے مقاصد جنہ دی خاطر لکھاں مسلمانہ نے اپنیاں جاناں مال اور عزتاں دیاں قربانیاں دیتیاں، مگر آج اس ملک نو بنیا 77 سال گزر چکے نے، آج تک اس ملک دے اندر نہ ہی اسلامی نظام نافذ ہو سکے، نہ ہی لا الہ الا اللہ جدی خاطر پاکستان بنایا گیا او دا نظام نافذ ہو سکے۔ حضرات اے ہوئی وجہ ہے اللہ دا ایک قانون ہے، رب اپنیاں نعمتاں اپنے احسانات جدوں کر دے، جدوں لوگ او دیاں نعمتاں اور احسانات دی ناقدری کردے نے، رب دیاں نعمتاں دی ناشکری کردے نے، او دا نتیجہ اے نکلدا ہے کہ رب پھر اپنی نعمتاں واپس لے لیندا ہے، اللہ اپنے احسانات دے دروازے بند کر دیندا ہے۔ رب اپنی نعمتاں دی ناشکری دی وجہ تو نعمتاں کھو لیندا ہے۔ اج ساڈے ملک دے اندر لا الہ الا اللہ دا نظام نہیں، اج ساڈے ملک دے اندر محمد الرسول اللہ دا نظام نہیں صلی اللہ علیہ وسلم، اج ساڈے ملک دے اندر رب دی توحید دا علم بلند نہیں کیتا جاندا، جگہ جگہ تے شرک دے اڈے نے، جگہ جگہ تے غیر اللہ دی عبادت ہو رہی ہے، جگہ جگہ تے غیر اللہ دی پوجا کیتی جا رہی ہے، جگہ جگہ تے اللہ دے حکماں نو سرعام پامال کیتا جا رہا ہے۔ مسجداں پاکستان دے اندر بنائیاں گئیاں مگر مسجداں بے آباد نے، سینمے آباد نے، مسجداں ویران نے، بازار آباد نے، مسجداں ویران نے اور پارک آباد نے، مسجداں ویران نے، دیگر جگہ تے لوگاں دا رش ہے اگر خالی پئیاں نے تے مسجداں نے، کہ جنہاں مسجداں دے اندر اللہ دی عبادت دے حصول دی خاطر اے پاکستان واسطے لکھاں مسلماناں نے قربانیاں دتیاں، اے دا نتیجہ اے نکلے ہے کہ جدوں اساں اللہ دی اس نعمت دی، اے پاکستان اللہ دی بہت بڑی نعمت ہے، اے رب دا بہت بڑا احسان ہے مسلماناں دے اوپر، لیکن جدوں انہاں نے اللہ دی ناقدری کیتی، اللہ دی اس نعمت دی ناشکری کیتی، نتیجہ یہ نکلیا کہ اے پاکستان ٹکڑے ٹکڑے ہونا شروع ہو گیا، اے پاکستان مسلماناں کولوں چھینیا جان لگ پیا۔ پاکستان بنیا بندیاں ہی کشمیر دا حصہ جدا ہو گیا، پاکستان بنیا کچھ سالاں تو بعد بنگلہ دیش الگ ہو گیا، پاکستان بنیا اس وقت جڑا آزاد کشمیر پاکستان دے نال سی وہ بھی مسلماناں کولوں چھینن دیاں پوریاں کوششاں ہو رہی ہیں، بلوچستان داؤ تے لگا، ملک نو ٹکڑے ٹکڑے کیتا جا رہا ہے۔ حضرات اے سبب کیا ہے، اے دی وجہ کیا ہے، اے دی وجہ جتھے ہور کئی وجوہات نے، جتھے ہور کئی اسباب نے، انہاں وچوں ایک مین سبب اے
کہ جس مقصد دی خاطر پاکستان بنایا گیا وہ مقصد اسی بلا بیٹھے، جس مقصد دی خاطر پاکستان واسطے قربانیاں دین والیاں قربانیاں دیتیاں وہ مقصد اسی فراموش کر بیٹھے۔ لا الہ الا اللہ صرف زبان دی حد تک رہ گیا، عمل وچوں لا الہ الا اللہ ختم ہو گیا، رب دی توحید نو اساں ترک کر دیتا، شرک دے جگہ جگہ تے اڈے بنائے، اساں اللہ دے حکماں نو پامال کرنا شروع کر دیتا، جدا نتیجہ اے نکل رہا ہے کہ پاکستان جڑا رب دے ساڈے تے بہت بڑا احسان سی، رب دا ساڈے تے بہت بڑا انعام سی، او ساڈے کولوں چھینیا جان لگ پیا، او ساڈے کولوں واپس لیا جان لگ پیا۔ اج جڑا پاکستان دا حصہ ساڈے کول موجود ہے، حضرات اے بھی دعوے تے لگا ہے، کفر اس وقت مسلمانوں تے بالخصوص پاکستان نو ٹکڑے ٹکڑے کرم تے اے جناب حملہ آور ہو چکی ہے، اور پوری پلاننگ دے نال اینا کولو مسلمانوں کولو پاکستان چھینیا جا رہا ہے، اینا کولو ٹکڑے ٹکڑے کر کے اینا کولو واپس لیا جا رہا ہے، اور ایتھے اسلام دی بجائے کفر دیاں طاقتاں دا تسلط ہو رہا ہے، ایتھے لا الہ الا اللہ دی بجائے ظالم جابر یہود و نصارہ دا نظام لیاون دیاں کوششاں کیتیاں جا رہی ہیں، ایتھے حیا دی بجائے بے حیائی نو عام کرن دی کوشش کیتی جا رہی ہے، ایتھے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نظام دی مخالفت کیتی جا رہی ہے، آپ علیہ الصلوۃ والسلام دی تعلیمات دی مخالفت کیتی جا رہی ہے۔ حضرات اگر حالے بھی اسی نہ جا کے، حالے بھی اسا ہوش دے ناخن نہ لے، حالے بھی اسی کتاب و سنت دے نظام نو نافذ کرن واسطے کوشش نہ کیتی، او وقت دور نہیں کہ اللہ نہ کرے اے پاکستان ساڈے کولو چھین لیا جائے، اے نعمت رب دی ساڈے کولو واپس لے لی جائے، اللہ نہ کرے کہ کدی ایسا وقت آئے، مگر حالات جڑے نے وہ بڑی تیزی دے نال اس بات دی طرف جا رہے ہیں۔ اللہ مینوں توانوں جنہ بھی ہو سکتا ہے اپنے آپ اوپر، اپنے اہل و عیال اوپر، اور اپنے ملک دے اندر لا الہ الا اللہ دے نظام نو نافذ کرن واسطے کوشش کرن دی توفیق عطا فرما دے۔ حضرات آؤ میں دسنا چاہنا کہ جدوں اللہ رب العالمین نعمتاں دیندا ہے، رب اپنے احسانات کردا ہے، تے جدوں کوئی قوم اللہ دیاں نعمتاں دی نشکری کردی ہے نا، رب دے احسانات دی نشکری کردی ہے، تے رب اپنیاں نعمتاں واپس لے لیا کردے نے۔ میں قرآن دیاں ایک دو آیتاں تواڈے سامنے اس ضمن وچ رکھنا چاہنا، ایک تے قرآن دا دوسرا پارا ہے، بڑی توجہ نال سماعت فرمانا، مولا فرماندے نے فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ اللہ فرماندے نے دنیا جہان دیو مسلمانوں، او میری بات منن والے، میرا کلمہ پڑھن والے، میرے پیغمبر دا کلمہ پڑھن والے، او اللہ کی حکم ہے، فرمایا فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون، فرمایا تسی میرا ذکر کرو میں تواڈا ذکر کراں گا، تسی مینوں یاد کرو میں تانوں یاد کراں گا، واشکرو لی تسی میرا شکریہ ادا کرو، ولا تکفرون میریاں نعمتاں دا شکریہ ادا کرو تے میری نہ شکری نہ کرو۔ ایتھے رب حکم دے رہا مینوں تانوں کہ میریاں تمام نعمتاں دا شکریہ ادا کرو، میری کسے نعمت دی نہ شکری نہ کرو۔ ہن قرآن دا ایک ہور مقام سن لو جتھے میرے رب نے دسیا ہے کہ جے تسی میریاں نعمتاں دی نہ شکری کرو گے او دا انجام کی ہوئے گا۔ اللہ فرماندے نے وا اذ تاذن ربکم لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ اللہ فرماندے نے تواڈے رب نے اعلان فرما دیتا ہے، تواڈے رب نے لوکاں دے سامنے اعلان کر دیتا ہے، اللہ کی اعلان فرمایا ہے، فرمایا اللہ ان شکرتم لازیدنکم، اگر تسی میرا شکریہ ادا کرو گے، اگر میریاں نعمتاں دا شکر ادا کرو گے۔ اور شکر کیویں ادا ہوندا ہے؟
شکر ادا کرن دے کئی طریقے نے، زبان نال رب دا شکر ادا کرنا، اپنے اعمال نال اللہ دا شکر ادا کرنا، اور زبان نال اللہ دا شکر ادا کرنا، اور اللہ دی عبادت نال رب دا شکر ادا کرنا، نماز پڑھ کے اللہ دا شکر ادا کرنا، روزہ رکھ کے اللہ دا شکر ادا کرنا، زکات دے کے اللہ دا شکر ادا کرنا، صدقہ کر کے اللہ دا شکر ادا کرنا، جہاد کر کے اللہ دا شکر ادا کرنا، جتنی بھی عبادات نے یہ ساریاں اللہ دا شکر ادا کرن دا طریقہ نے۔ اور میرا رب کی کہہ رہے ہیں، فرمایا اللہ ان شکرتم لازیدنکم، اگر میریاں نعمتاں دا شکریہ ادا کرو گے، کی معنی؟ میرا اے ملک جیڑا میں تانوں عطا فرمایا ہے، اے دے اندر تسی میری ہی عبادت کرو گے، اے دے اندر صرف میں کلے نو ہی پوجو گے، اے دے اندر صرف میری ہی تسی پوجا کرو گے۔ لا ان شکرتم، اے جیڑا ملک میں تانوں اپنی توحید دی خاطر دیتا ہے، اے دے اندر میری توحید دا نظام نافذ کرو گے، اے دے اندر شرک نو ختم کرو گے۔ لا ان شکرتم، آ جیڑا ملک میں تواڈے تے بہت بڑا انعام فرمایا ہے، ایتھے لا الہ الا اللہ دا نظام نافذ کرو گے، ایتھے محمد الرسول اللہ دا نظام نافذ کرو گے، تے ربا پھر تو کی کریں گا؟ ادو تیری نعمت دا شکریہ ادا کریں گے۔ فرمایا اللہ ازیدنکم، ادو تسی میری نعمتاں دا شکریہ ادا کرو گے، میں اپنی نعمتاں ہور تانوں عطا فرماواں گا، ادو تسی میری نعمتاں دا شکریہ ادا کرو گے، میں اپنے انعام ہور زیادہ کرانگا۔ لوالا ان کفرتم ان عذابی لشدید، اور اگر میری نعمتاں دی نشکری کرو گے، اگر میری نعمتاں دی مخالفت کرو گے، تو یاد رکھنا میرا عذاب بڑا سخت ہے۔ اللہ تو عذاب کیویں دے گا؟ فرمایا دنیا چ میں نعمت کھولواں گا، آخر تے جہنم دا ایندھن بنا دیواں گا۔ میں اپنی نہ شکری دا اس طرح توانوں عذاب دیاں گا، دنیا چ نعمتاں کھولواں گا، اور آخرت دے اندر عذاب عظیم عطا فرماواں گا۔ ایتھوں مینوں ایک روایت یاد آ گئی، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک دن آپ نے خطبہ ارشاد فرمایا، عید دا خطبہ آپ نے دیتا، تے عید دا خطبہ دے کے نا میرے پیغمبر اپنے منن والے صحابہ و صحابیات دے کول آئے۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے ایک کپڑا چولا پھڑیا، کپڑا پھڑیا، اور میرے پیغمبر علیہ السلام دے نال نال نے، تے میرے پیغمبر بیبیاں نو فرماندے نے، اے میری او منن والیو مسلمان عورتو، جی اللہ دے رسول کی حکم ہے؟ فرمایا تصدقنا، صدقہ زیادہ کریا کرو، کثرت نال صدقہ کریا کرو۔ میں جہنم دے اندر رب نے مینوں وکھایا ہے، میں جہنم دے اندر معراج دی راتی ویکھی ہے، اکثر عورتاں جہنم دے اندر جل رہی ہیں، اکثر عورتاں جہنم نے جا رہی ہیں۔ تے ایک صحابیہ کھڑی ہو گئی، آندی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ذرا وضاحت فرما دیو کہ عورتاں کثرت نال جہنم وچ کیوں جاندیاں تانوں دکھائیاں گئیاں، تساں کثرت نال عورتاں نوں جہنم دے اندر کیوں دیکھیا؟ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، انہاں دی نشکری دی وجہ تو، انہاں دی نشکری دی وجہ تو اے اپنے خاندان دی وی نشکری کردیاں نے، عرش والے رحمان دی وی نشکری کردیاں نے، اے نشکری دی وجہ تو جہنم دے اندر میں کثرت نال عورتاں نوں جلدیاں دیکھیا ہے۔ اے میں حدیث تا سنائی ہے تانوں اس بات دا یقین ہو جائے کہ نشکری دا پہلا نتیجہ تے اے نکلدا ہے، اللہ دنیا چ نعمتاں کھو لیندا ہے، دوجا نتیجہ اے نکلدا ہے کہ آخرت جہنم دا ایندھن بنا چھڑے گا۔ آج دنیا چ اسی نتیجہ دیکھ رہے ہیں نا، ساڈے بڑیاں نے اس ملک دے حصول واسطے اپنی جاناں قربان کی دیا۔ میں پڑھیا ہے کہ تقریباً 2 لاکھ تو زیادہ علماء کرام نے پاکستان دے حصول واسطے اپنی جان قربان کی دی، صرف علماء نے، باقی عوام دی بات الگ ہے، صرف علماء نے 2 لاکھ تو زیادہ علماء نے پاکستان دے حصول واسطے اپنی جاناں قربان کی دی۔ حضرات، اے پاکستان
کوئی پھلاں دی سیج تے رکھ کے نہیں دتا گیا، اے کوئی حلوے دی پلیٹ وچ رکھ کے نہیں دتا گیا، اے دے واسطے تن من دھن مسلماناں نے قربان کیتا ہے۔ لیکن انہاں نے جدوں قربان کیتا ادوں انہاں نے نعرہ کی لگایا، پاکستان دا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ او نعرہ مار کے ملک حاصل کر گئے، اگو آن والیاں نسلاں نے لا الہ الا اللہ چھڑ کے کدی کوئی بابا پوجنا شروع کر دیتا، کدی کوئی مزار پوجنا شروع کر دیتا، کدی کوئی پیر پوجنا شروع کر دیتا، کدی کوئی درخت پوجنا شروع کر دیتا، کدی کوئی پتھر پوجنا شروع کر دیتا، کدی تعویذ پوجنے شروع کر دیتے، کدی مولوی پوجنے شروع کر دیتے۔ اور لا الہ الا اللہ دے حصول واسطے اے پاکستان انہوں نے حاصل کیتا کہ ایتھے نظام آئے گا، لا الہ الا اللہ دا آئے گا۔ پر آن والیاں نسلہ نے اس ملک پاکستان میں نظام لے آندہ، یہودیاں دا لے آندہ، عیسائیاں دا لے آندہ، مشرکان دا لے آندہ، کافران دا لے آندہ۔ اگر اس ملک کے نظام نہیں آیا، قرآن دا نہیں آیا، محمد الرسول اللہ دے فرمان دا نہیں آیا، اگر ایتھے اسلامی نظام نافذ ہو جائے، اگر قرآن و حدیث دا نظام نافذ ہو جائے، اگر لا الہ الا اللہ دا نظام نافذ ہو جائے، پھر آ جڑیاں روز عزتاں لٹیاں جا رہی نے سب دیاں عزتاں محفوظ ہو جان، آ جڑے مال سریام لٹے جا رہے ہیں یہ ڈاکے تے چوریاں بند ہو جان۔ اگر اسلام دا نظام نافذ ہو جائے، اس وقت مسلمانہ دی پاکستان دے اندر عزت و آبرو جان اور مال محفوظ نہیں ہے۔ وجہ کیا ہے؟ لا الہ الا اللہ دا نظام نہیں، محمد الرسول اللہ دا نظام نہیں۔ جدو یہ نظام آئے گا پھر انشاءاللہ عزت بھی محفوظ ہوئے گی، جان بھی محفوظ ہوئے گی، مال بھی محفوظ ہوئے گا۔ کیوں جی، آنا چاہیے کہ نہیں آنا چاہیے؟ اللہ سانو یہ کوشش کرن دی توفیق عطا فرمائے۔ اے خالی زبان نال کہن نال نہیں آنا، اے خالی نعرے مارن نال نہیں آنا، اے خالی احتجاج کرن نال نہیں آنا، اے صرف زبانی کلامی رولا پان نال نہیں آنا، اے لا الہ الا اللہ دا نظام آنا ہے، عمل نال آنا ہے، محنت نال آنا ہے، کوشش نال آنا ہے، قربانیاں نال آنا ہے۔ اللہ سانو لا الہ الا اللہ دے نظام دی خاطر ہر قسم دی قربانی دین دی بھی توفیق عطا فرما دے۔ حضرات، میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدوں سب تو پہلے کوہ صفا تے چڑھ کے تے میرے پیغمبر نے جدوں اعلان کیتا نا، مکے والیاں نو بلایا، اے پتا جی انہاں نو کی میرے پیغمبر نے اعلان فرمایا؟ سننا، احادیث وچ الفاظ موجود نے، آپ فرماندے نے ساڈی تے حالت اے وے نا کہ اسی لا الہ الا اللہ دی بنیاد تے ملک حاصل کیتا، پر لا الہ الا اللہ دا پیرا نہیں دیتا، اساں نظام لا الہ الا اللہ دا نافذ نہیں کیتا، اساں لا الہ الا اللہ واسطے اس ملک وچ کوشش نہیں کیتی، بلکہ شرک عام ہو رہا ہے، کفر عام ہو رہا ہے، بدعات عام ہو رہی نے، بدکاریاں عام ہو رہی نے، بے حیائی عام ہو رہی ہے۔ حضرات، ایتھے ہم جنس پرستی دے نعرے لگائے جا رہے ہیں، بدکاری دے جھنڈے سے کڈے جا رہے ہیں، اور لا الہ الا اللہ دا نظام اساں نو ختم کر دیتا ہے۔ ایدہ نتیجہ اے نکل رہے ہیں کہ ملک وچ امن کوئی نہیں، سکون کوئی نہیں، چین کوئی نہیں، کسی دی عزت محفوظ نہیں، جان محفوظ نہیں، مال محفوظ نہیں۔ پر میرے پیغمبر علیہ السلام نے کی فرمایا سی؟ آپ فرماندے نے کوہ صفا تے میرے نبی چڑھے نے، تے آپ فرماندے نے قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم۔ آپ فرماندے نے اے مکے والے ہو جی، محمد جی صلی اللہ علیہ وسلم دسو کی آمدے ہو، کیوں سانو بلایا جے؟ آمدے میرے پیغمبر فرماندے نے قولوا لا الہ الا اللہ، اے مکے والے ہو لا الہ الا اللہ کہہ دیو، لا الہ الا اللہ نو تسلیم کر لو، لا الہ الا اللہ نو من لو، لا الہ الا اللہ والی توحید دے قائل اور فائل ہو جاؤ، لا الہ الا اللہ دا نظام نافذ کر دیو، لا الہ الا اللہ نو منن والے
والے بن جاؤ، کہہ دیو کہ اللہ تو سوا کوئی معبود نہیں، لا الہ الا اللہ دا مانا، کہہ دیو کہ اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں، کہہ دیو کہ رب تو سوا کوئی سجدے دے لائق نہیں، کہہ دیو کہ اللہ تو سوا کوئی رکوع دے لائق نہیں، کہہ دیو کہ اللہ تو سوا کوئی نظر نیاز دے لائق نہیں، کہہ دیو کہ اللہ تو سوا کوئی طواف دے لائق نہیں، کہہ دیو کہ اللہ تو سوا کسے دے سامنے نہ رکوع کیتا جا سکدا ہے، نہ سجدہ کیتا جا سکدا ہے، نہ قیام کیتا جا سکدا ہے، کہہ دیو کہ اللہ تو سوا کسے دے گھر دا نہ طواف کیتا جا سکدا ہے، کہہ دیو کہ اللہ تو سوا کسے کولوں نہ منگیا جا سکدا ہے، نہ مدد دا سوال کیتا جا سکدا ہے، کہہ دیو کہ رزق صرف اللہ ہی دیندا ہے، کہہ دیو کہ نفع نقصان دا مالک صرف اللہ ہی ہے، کہہ دیو کہ اے زندگی تے موت دا مالک صرف اللہ ہی ہے، کہہ دیو کہ مشکل کشا صرف اللہ ہی ہے، کہہ دیو کہ حاجت روا صرف اللہ ہی ہے، کہہ دیو کہ داتا صرف اللہ ہی ہے، کہہ دیو کہ بیڑیاں پار لگان والا صرف اللہ ہی ہے، اے جی جدو کہہ دیاں گے تے کی ہوئے گا؟ فرمایا تفلحو، تسی کامیاب ہو جاؤ گے، اے جی کامیابیاں کیویں دیاں؟ فرمایا تملک العرب والعجم، جدو تسی لا الہ الا اللہ کہہ دیو گے میرا رب تانوں پوری دنیا دیا حکومت عطا فرما دے وے گا۔ یہ کنے فرمایا؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، او لوگو لا الہ الا اللہ کہہ دیو، اللہ توانو عرب و عجم دا مالک بنا دے گا، پوری دنیا دیا حکومت رب توانو عطا فرما دے گا۔ آج لا الہ الا اللہ دی مخالفت دا نتیجہ اے وے، جیڑا ملک ملیا سی وہ بھی خوش رہا ہے۔ آج لا الہ الا اللہ دی مخالفت دا نتیجہ اے ہے، جیڑا ملک حاصل کیتا سی وہ بھی چھینیا جا رہا ہے۔ سبب کیا ہے؟ لا الہ الا اللہ دا نظام نافذ کوئی نہیں۔ ایتھے توحید والیاں تے پابندیاں نے کہ توحید دا نعرہ نہیں بلند کرنا، پر مشرکہ تے کوئی پابندی نہیں، جتھے مرضی ڈیرا لا کے غیر اللہ دی پوجا شروع کر دیو۔ اس ملک دے اندر اللہ دی توحید منن والیاں واسطے سختیاں نے، پر غیر اللہ دی پوجا کرن والیاں واسطے سہولتاں نے، ہے نے کہ نہیں؟ بولو جی۔ اے مسجداں دے تحفظ واسطے کنی کو پولیس آندی ہے دسو؟ مسجد وچ اللہ دی توحید دا اعلان ہوندا ہے، ایدی حفاظت لئی کنی کو پولیس آندی ہے؟ تے جیڑی قبر تے پاکستان دے سارے مشرک ٹکدے نے، اودی حفاظت لئی کنی کو پولیس ہوندی ہے؟ اے پاکستان حاصل کدے لئی کیتا گیا؟ لا الہ الا اللہ، تے حکومتی سرپرستی وچ پوجا کدی ہو رہی ہے؟ قبراں دی۔ کنہ دی ہو رہی کہ نہیں ہو رہی؟ اج جنے بڑے بڑے مزار نے جا کے ویکھ لو، اوتے چڑی نہیں پھڑکن دیندے، سیکورٹی سخت، حفاظتی انتظامات، کہ ساڈی حفاظت وچ قبر دی پوجا کرو، ساڈی حفاظت وچ اس بابے نو پوجو، ساڈی سیکورٹی جدی حفاظت دے اندر تسی ادی پوجا کرو۔ تے جے غیر اللہ تو ہٹ کے صرف اللہ دی پوجا دی بات ہوئے، تے پھر کنی کوئی سیکورٹی ہے تہانی؟ اچھا آ میں ایک گل آئی تے کاری جاں، آ محرم دا مہینہ چڑھدا ہے، تے پہلے دساں دنوں چ ساری حکومت دی مشینری دی دوڑا لگ جاندیاں، لگ دیاں نے کہ نہیں؟ فلانی جگہ تے روڑی پئی ہے چکا دیو، فلان جگہ تے پانی کھلوتا ہے اتھوں صفائی ہو جائے، فلان جگہ تو سڑک ٹوٹی ہو تو سڑک بن جائے۔ آ ساڈے کئی مسلمان ایم پی اے ایم ایل اے جڑے مسلمان کہلواندے نے، سنی اپنے آپ نو کہلواندے نے، محرم چڑھ دے دوڑا لگ جاندیاں نے، دورے ہو رہے نے، فلانی جگہ سڑک خراب ہے بنا دیتی جائے، اوتے پانی کھڑا ہے نکال دیتا جائے، فلان جگہ تے روڑی پئی ہے اٹھوا دیتی جائے، فلان جگہ تے گند پیا ہے اٹھوا دیتا جائے، رستے صاف کر دیتے جان، لائٹاں دا انتظام کر دیتا جائے، اگر لائٹاں سڑیاں نے نمیاں لگا دیتی جان۔ او حضرات کیوں؟ کیوں جی؟ اتو دس محرم نو جلوس نکلنا ہے۔ کی نکلنا ہے؟ بولو اچھی بولو، کی نکلنا ہے؟ اوے اس جلوس وچ صحابہ نو گالیاں کڈیاں جاندیاں نے کہ نہیں؟ اس جلوس وچ بولو شرک ہوندا ہے کہ نہیں ہوندا؟
اور تازیہ دی پوجا اس جلوس سے چندی ہے کہ نہیں ہوندی؟ اس جلوس دی اندر غیر اللہ دے سامنے مٹھا ٹیکیا جاندا ہے کہ نہیں ٹیکیا جاندا؟ اس جلوس وچ یا علی مدد یا حسین مدد دے نعرے لگدے نے کہ نہیں لگدے؟ اس جلوس دی اندر حضرت حسین دے نام دیاں سبیلاں لگا کے اللہ نال شرک بولو کیتا جاندا ہے کہ نہیں کیتا جاندا؟ اور جدوں مشرکاں دے تہوار ہوندے نے، صحابہ دے دشمناں دے تہوار ہوندے نے، ساڈی حکومتاں نوں پیچس لگ جاندے نے، اور مسلماناں دی مسجد دے راہ دو دو سال تو بند پئے نے، پر کوئی بے غیرت اور بے حیا کسے مسجد دے راستے نوں صاف کرن واسطے تیار نہیں ہے۔ کوئی تیار ہے؟ کسے نو خیال کسے ایم پی اے دی غیرت جاگی ہوئے؟ کسے ایم این اے دی غیرت جاگی ہوئے؟ کسے پنجاب دے وزیر دی غیرت جاگی ہوئے؟ کہ مسجداں دے، اور صرف ساڈی مسجد ہی نہیں، اور کنیاں کو مسجداں نے جنہاں دے راہ انج گٹراں نے بند کیتے نے کہ اوتھے نمازی نماز پڑھن واسطے جا نہیں سکدے، طالب علم قرآن پڑھن واسطے جا نہیں سکتے۔ بیسیوں درخواستاں دتیاں گئیاں، بیسیوں مرتبہ انہاں دے سامنے جا کے آکھیا گیا، پر انہاں دے کان تے جوں تک نہیں رینگدی۔ تے آ ویکھیا جے، آ ہن پرسوں 20 سفر آ رہے ہیں نا، اے کچھ بدبختاں دا ہن 40 انہاں نے جناب 40 دا تہوار منانا ہے، ویکھیا جے کیویں سڑکاں دیاں صفائیاں چوڑیاں دیاں دوڑاں لگ جاندیاں، سڑکاں صاف کر دیو، گلیاں صاف کر دیو، کیوں؟ غیر اللہ دی پوجا کرن والے آ رہے ہیں، اللہ تو علاوہ غیراں کولو مدد منگن والے آ رہے ہیں، اور جنہ مسجداں چ اللہ دی توحید دا اعلان ہوئے، جنہ مسجداں میرے نبی دی ختم نبوت دا اعلان ہوئے، جنہ مسجداں رب دا قرآن پڑھیا جائے، جنہ مسجداں میرے نبی دی حدیث پڑھی جائے، اور سال ہا سال تو انہاں دے رستے خراب نے، تے کسے نو حیا نہیں، کسے نو غیرت نہیں۔ حضرات، پاکستان کا مطلب کیا؟ میرے پیغمبر نے کی فرمایا؟ قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم۔ فرمایا لوگوں لا الہ الا اللہ کہہ دیو، سونیا کی لبے گا؟ فرمایا رب آخرت بھی دے گا، تے دنیا چ عرب و عجم دیاں حکومتاں وی عطا فرما دے گا۔ آؤ میں قرآن دا ایک مقام سناواں کہ اللہ شرک دی وجہ تو نعمتاں کھو لیندا ہے، کفر دی وجہ تو نعمتاں کھو لیندا ہے۔ ایک تے میں تانوں اگے قرآن دی آیت سنائی ہے نا، ہن ایک واقعہ سناواں، اے سورہ سبا ہے، اگے میں کئی دفعہ اے واقعہ تواڈے گوش گزار کر چکے ہاں کئی عنوانات دے اندر، اج میں اس موضوع تے بھی تواڈے سامنے بات رکھنا چاہنا۔ ایک قوم ہے قوم سبا، اے اللہ نے بڑیاں نعمتاں انہاں نوں دتیاں نے، بڑے احسانات انہاں دے اوپر کیتے نے، اللہ نے بڑے کرم انہاں دے فرمائے نے، اینے کو احسانات کیتے نے، پانی وافر عطا فرما دتا ہے، چشمے پانی دے چلا دتے نے، ڈیم پانی دے انہاں دے کول موجود نے، پانی پین واسطے صاف پانی وافر موجود ہے، اور جڑے رستے تے اے چل کے تجارت لے جاندے نے، انہاں رستیاں تے دائیں بائیں اللہ نے پھلاں دے درخت اگا دیتے نے، اور تازہ تے فریش پھل اے کھاندے جاندے نے، تے کھاندے ہی ہوندے نے، نہ پیاس لگدی ہے نہ بھوک لگدی ہے، سفر سفر نہیں لگدا، بڑیاں رب نے انہاں تے سہولتاں تے انعامات فرمائے نے، پر ایک وقت آیا کہ پھر میرے رب نے انہاں تے عذاب نازل فرما دیتا۔ آو ذرا قرآن سننا، قرآن کی آمد ہے، مولا فرماندے نے لقد کان لسبئ فی مسکنہم آیۃ الجنتان ایمین و شمال کلوا من رزق ربکم واشکروا له بلدۃ طیبۃ و رب غفور فآرزوا فأرسلنا عليهم سيل العرم وبدلناهم بجنتيهم جنتين ذواتي أكل خمط وأصل وشيء من سدر قليل ذلك جزيناهم بما كفروا وهل نجازي
الا الكفور اللہ فرماندے نے قوم سبا دے بڑا انعام اساں کیتا سجے کھبے پھلاں دے درخت اگا دتے پانی دے چشمے انہاں دے کول چلا دتے انہاں نے بند بنا کے ڈیم پانی دے بنا لے پھر ایک وقت آیا اللہ فرماندے نے پھر انہاں کی کیتا اساں انہاں نوں آکھیا قلو من طیبات ما رزقناکم قلو من رزق ربکم واشکروا لہ فرمایا اساں انہاں نوں آکھیا اپنے رب دا دتا رزق کھاؤ اور اللہ دا شکر ادا کرو شکر کیویں ادا کرنا ہے کہ رب نال کسے نو شریک نہ بنایا جے اللہ تو سوا کسے ہور دی پوجا نہ کریا جے اللہ تو سوا کسی اگے مٹھا نہ ٹیکیا جے اللہ تو علاوہ کسے ہور کولو نہ منگیا جے لیکن ایک وقت آیا فارزو انہاں نے رب دی توحید تو منہ موڑ لیا انہاں نے اللہ دی توحید تو اعراض کیتا انہاں نے اللہ دے حکم تو منہ موڑ لیا انہاں شرک شروع کر دیتا رب دی نشکری شروع کر دیتی اونا اللہ تو علاوہ غیر اللہ دی پوجا شروع کر دیتی اونا رب تو علاوہ غیرانو متھے ٹیکنے شروع کر دیتے فرمایا جدو اونا شرک شروع کیتا تے پھر اساں کی کیتا آہن ذرا سنیا جے تے اپنے معاملات دے غور فرمانا فرمایا فارسلنا علیہم سیل العریم جدو انہاں نے شرک شروع کر دیتا جدو انہاں نے کفر شروع کر دیتا جدو ساڈیاں نعمتاں دی ناشکری شروع کر دیتی پھر اساں انہاں تے سیلاب بھیج دیتے اساں انہاں تے پانی انہاں تے بند تروڑ دیتے اساں انہاں تے ڈیم انہاں تے اوپر ہی روڑ دیتے اللہ پھر نتیجہ کی نکلیا فرمایا وبدلناہم بجنتیہم جنتیہم جڑے انہاں دے باغ پھلاں والے سن انہاں باغاں دی جگہ تے اساں کنڈیاں والیاں جھاڑیاں رہن دتیاں جتھے میٹھے پھل لگے سن اوتھے اساں کوڑے بیر رہن دتے جتھے میٹھے پھل لگے سن او سارے تباہ کر کے اساں کوڑے پھلاں والیاں کوڑے بیراں والیاں بیریاں تے کنڈیاں والیاں بیریاں چھڑ دتیاں باقی سارا کچھ اساں تباہ و برباد کر دتا ربا اے کیوں کیتا ای فرمایا ذالک جزا جزائناہم بما کفروا انہاں نے کفر کرنا شروع کر دیتا انہاں نے شکری کرنی شروع کر دیتی انہاں نے شرک کرنا شروع کر دیتا انہاں نے غیر اللہ دی پوجا شروع کر دیتی اساں انہاں نو انہاں دے کفر دا بدلہ دیتا انہاں دی نشکری دا بدلہ دیتا وہل نو جازی الا الکفور فرمایا جیڑا بھی نشکرا بن جاندا ہے جیڑا بھی ساڈیاں نعمتاں دی نشکری نہ قدری کردا ہے اسی اس ظالم بے ایمان نو انجی اے دا جناب بدلہ دیا کرنے آ اسی اودی نشکری دا انجی اونوں صدا دیا کرنے آ کہ نعمتاں کھو لینے آ تباہ تے برباد کر دینے آ اج ساڈے کولو نعمت چھن رہی ہے کہ نہیں چھن رہی بولو او پاکستان حاصل کیتا سی کدے لئی لا الہ الا اللہ دا مقصد سی پاکستان دے حصول دا پر حاصل کیوں کیتا سی کہ ایتھے سی اللہ دی عبادت سکون نال کر سکاں گے کیوں جی اس واسطے حاصل کیتا سی نا ایتھے ساڈی عزت جان مال محفوظ رہے گا محفوظ ہے مال ڈاکو چور تے وکھرے لٹ دے نے حکومت وکھرا لٹ دی لٹ رہی ہے کہ نہیں اور اسی لٹے جا رہے ہیں کدھرے بلا دی صورت چ کدھرے ٹیکساں دی صورت چ اللہ اللہ حضرات ساڈی نشکری دا نتیجہ لا الہ الا اللہ دے نظام دی مخالفت دا نتیجہ کہ رب نے ساڈے تے نعمتاں جڑیاں کیتیاں سن او نعمتاں ساڈے کولوں کھوندا جا رہی پر سانو نہیں ہوش آؤں سانو حالے بھی ساری اکھان نہیں کھل رہی ہیں اللہ سانو ہوش عطا فرما دے اے پاکستان کا مقصد کیا لا الہ الا اللہ دا معنی کی ہے لا الہ الا اللہ دا مفہوم کی ہے یہ دا معنی کرو حملہ لا الہ نہیں کوئی معبود مگر اے ہی معنی ہے دا میں کوئی غلط معنی تو نہیں کیتا پوری دنیا دیاں ڈکشنریاں کھول لو اے ہی معنی ملے گا لا الہ نہیں کوئی معبود معبود دا معنی نہیں کوئی عبادت دے لائق
اللہ مگر، سارے بولو مگر، کیا اسی سارے صرف اللہ دی ہی عبادت کرنے؟ کیا غیر اللہ دے سامنے اسی چکدے نہیں؟ کیا غیر اللہ دے سامنے لا الہ الا اللہ پڑھن والے سجدہ نہیں کردے؟ کیا لا الہ الا اللہ پڑھن والے غیر اللہ دے نام دے چڑھاوے نہیں دیندے؟ کیا لا الہ الا اللہ پڑھن والے غیر اللہ دے نام دیاں سبیلہ نہیں لگاندے؟ کیا لا الہ الا اللہ پڑھن والے غیر اللہ دے نام دے نظر نیاز نہیں دیندے؟ کیڑا شرک ہے جڑا پاکستان وچ نہیں ہو رہا؟ قبراں دی پوجا ایتھے ہو رہی ہے، قبراں نو سجدے ایتھے ہو رہے نے، زندیاں مردیاں نو سجدے ایتھے ہو رہے نے، درختاں دی پوجا ایتھے ہو رہی ہے، پتھراں دی پوجا ایتھے ہو رہی ہے۔ اوئے ہن تے پیر عبد القادر جیلانی کہو رحمت اللہ ہے علیہ، نیٹ تے دیکھ لو تہانوں مل جائے گا، باقاعدہ پیر صاحب دی مورتی بنا کے ایک جگہ تے انہوں نوایا جا رہا ہے، پھول لگ اتے پائے جا رہے نے، انہوں چمیا جا رہا ہے، او دے سامنے ہاتھ جوڑے جا رہے نے۔ یعنی شرک اس حد تک پہنچ گیا ہے کہ اگے تے صرف پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دے نام دی کھیر پکا کے کھادی جاندی سی، ہن پیر صاحب دی مورتی بنا کے او دی بھی پوجا شروع ہو چکی۔ کتھے؟ پاکستان میں۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی مورتی بنا کے انہاں دی پوجا ہو رہی ہے، حضرت علی رضی اللہ عنہ دی مورتی بنا کے انہاں دی پوجا ہو رہی ہے۔ اگے صرف نام دی پوجا سی، ہن باقاعدہ مورتی دی بھی پوجا ہو رہی ہے پاکستان دے اندر۔ تے پاکستان کیویں تیرے کول باقی رہے؟ تینوں ایتھے امن کیویں ملے؟ تینوں ایتھے سکون کیویں ملے؟ اللہ دیا بندیا، امن تے سکون والیاں راہاں تے تو آپ بند کر چھڑیاں، اللہ دیا نعمتاں دی نشکری تے تو سرعام شروع کی تھی، شرک تیرے اندر۔ اللہ واللہ، لا الہ الا اللہ دا معنی کی ہے؟ ذرا سنے آج قرآن جیڑی میں شروع جائز پڑھی ہے، وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَنُ الرَّحِيمُ۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو تہاڈا الہ اکو ہی ہے، إِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، لفظی ترجمہ سماعت فرماؤ، اور تہاڈا معبود اکو ہی معبود ہے، اور تہاڈا معبود، بولو سارے بولو، تہاڈا معبود۔ اے سورت بقرہ دی آیت نمبر 163 جا کے پڑھ لینا، وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، اور دنیا جہان دے لوگو تہاڈا معبود اکو ہی معبود ہے۔ معبود کنوں آندے نے؟ جدی عبادت کیتی جائے، یعنی یہ دا معنی بنے گا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، جدی عبادت کیتی جا سکتی ہے او اکو ہی ہے۔ او بولو کنے نے؟ اکو ہی ہے۔ جنہوں عبادت ان کے لیے، سجدہ عبادت ہے، رکوع عبادت ہے، ہاتھ بن کے کھلونا عبادت ہے، طواف کرنا عبادت ہے، حجر اسود نو چمنا عبادت ہے، دعا منگنا عبادت ہے، مدد منگنا عبادت ہے، شفا منگنا عبادت ہے، نفع نقصان دا مالک سمجھنا عبادت ہے، زندگی موت دا مالک سمجھنا عبادت ہے، حاجت روائی واسطے کسے نو پکار عبادت ہے، مشکل کشائی واسطے کسے نو آواز مارنی عبادت ہے۔ تے رب کی آمد ہے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، اور تہاڈا عبادت دے لائق اکو ہی ذات ہے، اکو ہی ہستی ہے جدی عبادت ہو سکتی ہے۔ اللہ وہ ہستی کیڑی ہے؟ اللہ وہ عبد القادر جیلانی دی ہستی ہے، وہ حضرت علی دی ہستی ہے، وہ حضرت حسین دی ہستی ہے، اللہ وہ حضرت علی دی ہستی ہے، اور جناب محمد رسول اللہ
آدھی ہستی ہے صلی اللہ علیہ وسلم، اللہ کسے مزار والے دی ہستی ہے، کسے پیر دی ہستی ہے، کسے بزرگ دی ہستی ہے، اللہ کون ہے جس کی عبادت ہو سکتی ہے؟ فرمایا اللہ الہ الا ہو الرحمن الرحیم، وہ ہستی ہوے جس تو سوا کائنات وچ معبود کوئی نہیں، اللہ معبود کون ہے؟ فرمایا وہ ہوے جیڑا رحمان بھی ہے تے جیڑا رحیم بھی ہے۔ دسو ہاں والا رحمان کون ہے، رحیم کون ہے؟ پڑھو ہاں بسم اللہ، آؤں کہ نہیں آؤں؟ اللہ ہی رحمان بھی ہے تے بولو، عبادت دے لائق بھی بولو، پھر کون ہے؟ اللہ ہی، اللہ، اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق، اللہ تو علاوہ کوئی مدد کرن دے یا منگی جائے او دے کولوں، اللہ تو سوا اللہ تو سوا علاوہ کوئی مدد دے لائق، اللہ تو علاوہ کوئی دعاواں سنن دے لائق، اللہ تو علاوہ کوئی مشکل کشائی کرم دے لائق، اللہ تو سوا کوئی حاجت روائی کرم دے لائق۔ اس واسطے جدو بھی پکاریا جائے، جتھے بھی پکاریا جائے، کلے اللہ نو پکاریا جائے۔ اے ہے لا الہ، اس مقصد واسطے پاکستان حاصل کیتا سی۔ جتھے ہندوستان وچ پہلا لوگ رہندے سن نا، اوتھے سپاں دی پوجا ہوندی، باندراں دی پوجا بولو ہوندی، اے پرلے حال دے پکھے چلا دیو جنوں پتہ ہے، اوتھے سپاں دی پوجا ہوندی، باندراں دی بولو پوجا، اوئے اوتھے عورتاں دی وی بولو پوجا، پتا جے کہ نہیں پتا؟ یعنی بعد ہندو ایسے بھی نے جڑے عورتاں دے مخصوص آزادی پوجا کردے نے، عورتاں دی شرمگاہ دی پوجا، سپاں دی پوجا، باندراں دی پوجا، ایڈیاں ایڈیاں لمیاں زباناں کڈیاں مورتیاں دی پوجا، بولو کردے نے ہندو کہ نہیں کردے؟ او بولو، اساں آکھیا اساں انہاں دی پوجا، اساں کلے اللہ دی کرنی ہے تے او دے لئی اساں الگ تو ملک حاصل کرنا ہے، تے ایتھے آ کے بھی اساں اوہی کام شروع کر چھڑا جڑا ہندوستان سی، او کھڑے دی پوجا کردے نے، تو قبر وچ پڑے دی پوجا کر رہے ہیں، کھڑے دے نام دی نظر نیاز دین دے نے، تو قبر وچ پڑے دے نام دی نظر نیاز دے رہے ہیں، او کھڑے اگے ہاتھ جوڑ دے نے انج کر کے، تو پڑے اگے انج ہاتھ جوڑ دے، کی فرق رہ گیا تیرے وچ او دے وچ؟ سما تو زیادہ بڑا ظالم ہے، اوے اونے تے لا الہ الا اللہ پڑھیا نہیں، تو تے لا الہ الا اللہ پڑھ کے اودی توہین پیا کرنا ہے، لا الہ الا اللہ پڑھ کے اودی گستاخی پیا کرنا ہے۔ حضرات لا الہ الا اللہ دا معنی کی ہے؟ آ سنیا جے ذرا، اے لا الہ الا اللہ دا معنی ہے وے کہ عبادت دے لائق صرف کون ہے؟ ہر قسم دی جیڑی بھی عبادت ہو سکتی ہے نا، وہ صرف اللہ دی ہو سکتی، حتیٰ کہ انج ہاتھ بن کے اگر بندہ کھلو سکتا ہے تو کدے اگے؟ اللہ تو علاوہ انج ہاتھ بن کے کسی اگے کھلونا جائز، یہ شرک ہے۔ اگر رب تو علاوہ کسی اور اگے انج ہاتھ بن کے کھلوندا ہے بولو کی ہے؟ شرک ہے۔ اے سیرے، اے رکوع دے بال چک سکدا ہے تے کدے اگے؟ پاویں کڈا بھی پہنچیا ولی کیوں نہیں، اونوں سلام لیندیا انج سر اگے چکانا بولو کی ہے؟ شرک۔ بولو کی ہے؟ سجدہ ہو سکدا ہے تے صرف کدے اگے؟ اللہ تو علاوہ نبی پاک نوں بھی سجدہ بولو ہو سکدا؟ میرے پیغمبر کول صحابہ اے سونیا، اساں کیسرو کسرا دے دربار وچ ویکھے ہے، او جدوں آوندے نے نا اپنے بادشاہ کول تے جھک کے سلام کردے نے، او تے کافر بادشاہ نے سونیا تسی تے ساری دنیا دے اللہ نے تانوں حاکم بنایا ہے، تسی دوواں جہاناں دے سردار ہو، ساڈا جی کردے اسی جدوں تواڈے کول آئیے اسی بھی جھک کے تانوں سلام کریے، تواڈے سامنے سجدے چ پہ جائیے، تواڈے سامنے مٹھا ٹیک دئیے، انج کر کے تانوں سلام کریے۔ تے میرے پیغمبر فرماندے نے، او میرے صحابہ، اگر میری شریعت دے اندر اللہ تو علاوہ کسے اگے مٹھا ٹیکیا جا سکدا ہوندا، میں عورت نو حکم دیندا کہ اپنے خاوند نو سجدہ کرے، پر میری شریعت دے اندر اللہ تو علاوہ کسے اگے مٹھا ٹیکیا جا سکدا ہی، رب تو علاوہ کسے نو سجدہ ہو سکدا؟
اس واسطے مینوں بھی تسا سجدہ نہیں کرنا، سجدہ ہوئے گا تے کلے عرش والے رب نو ہوئے گا۔ حضرت سلیمان علیہ السلام ایک دن حاضری پہ لام دے ہوت ہوت نہیں نظر آ رہا، وتفقد الطیر، ہوت ہوت غائب ہے، فرماندے نے ہوت ہوت کتھے گیا ہے؟ باقی آخیا جی دس کے نہیں گیا، بغیر پوچھے ہوں دسے ٹر گیا۔ اچھا آ لوے، لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ، اے بغیر پوچھے ہوں دسے ٹر گیا، آ لوے یا تے میں نو چھری پھیر دینی ہے ذبح کر دینا ہے، تے یا پھر نو سخت سزا دیاں گا، یدی اینی جرت کے بغیر پوچھے ہوں دسے ٹر گیا، یا پھر اپنے غیر حاضر ہون دی مقول وجہ دسے گا، مقول عذر دسے گا کیوں میں غائب ہویا، تھوڑی دیر گزری تے ہد ہد آ گیا، تے انہوں فرمان لگے کتھے گیا سے، وہ ہن پتہ کی آندا ہے، آندا ہے اے نبی سلیمان جی میں نال دے ملک وچ گیا سا، اتھوں ایسیاں خبراں لے کے آیا جنہاں خبراں دا تانوں پتہ نہیں، اے کیڑیاں خبراں لے کے آیا، اے اتھے ایک عورت حکمرانی بھی کر ہو رہی، پاکستان وچ ہی ہو کے ٹر گیا سی، اوتھے وزارتاں بیبیاں نوں لبیاں نے، اوتھے عورت حکمران ہے۔ اچھا ہور کی خبراں لے آندیاں نہیں؟ ہور خبراں اے لے آندیاں نے کہ او سارے سورج دی پوجا کردے نے، ایک تے خبر اے وے حکمران اوتھے کون ہے، اے گل مینوں نہیں بارا کھدی، اے کون کہہ رہا، خود ہور کون کہہ رہا ہے، پر افسوس کہ اج ایڈے ایڈے چبیاں کبھی کبیاں والیاں نوں بارا کھا گئی ہے، او نعرے مار دے پھر دے ساڈی مریم نواز، ساڈی مریم نواز، ایڈیاں ایڈیاں ٹوپیاں پائیاں نے، پگاں بنیاں نے، ایڈیاں ایڈیاں داڑیاں چھڑیاں نے، تے جناب ساڈی مریم نواز، حضرت جی مینوں نہیں مارا کھاتا، اوتھے عورت حکمرانی بھی کر دی، ہور کی کردے نے، نالے تے عورت حکمرانی بھی کر دی ہے، تے نالے سارے سورج دی پوجا پہ کردے نے، تے حضرت سلیمان علیہ السلام فرماندے نے ہد ہد نو، ہد ہد تینوں اے سورج دی پوجا کردے وارا کیوں نہیں کھاتے، کی وجہ ہے؟ لوہنوں دا جواب ذرا ہد ہد کولو سن لیا جے، ہد ہد کی جواب دیندا ہے، اند وجت تو ہا و قوما یسجدون للشمس من دون اللہ وزین لهم الشیطان اعمالهم وصف صدهم عن السبیل فهم لا يهتدون اللہ یسجدوا للہ الذی یخرج الخبأ فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون اللہ لا الہ الا هو رب العرش العظیم۔ سورہ نمل ہے پارہ 19واں، جا کے قرآن ترجمے والا لے کے آپ ہی پڑھ لیا جے، میں دیا کورے مولوی کولوں گلنا سنا گیا، اے ہود ہود کی آمد ہے، آمد ہے میں پایا اس بی بی نو تے او دی قوم نو اے سورج دی پوجا پہ کر دینا ہے، تے شیطان نے انہاں دے اعمال انہاں واسطے مزین کر دیتے نے، اللہ دی راہ تو انہاں نو روک دیتا ہے، او ہدایت یافتہ نہیں، اے ہود ہود اگر اے رب تو علاوہ ہور دے سامنے سجدہ کر دینا ہے، تے تو دس ہاں سجدہ کنوں کرنا چاہیے، ہن ہود ہود دا جواب سن لیا جے، اے ہود ہود ویکھیا جے ویکھے کڈا گوے وہ سری سری کی ڈیگو ہے والا آئی ڈی کو سری ساڈے سر کڈے کڈے نے آئی ڈی وہ سری آئی ڈی کو سری والا کی آمد ہے، اللہ یسجدو للہ، اے نبی سلیمان جی مینوں تے میرے رب نے عقیدہ اے دیتا ہے کہ سجدہ صرف اللہ نو، سجدہ صرف ایڈی کو سری والے نو سمجھ آ گئی ہے کہ سجدہ صرف، تے ایڈے ایڈے سرا والے آندے نے نہیں، بزرگوں کا ادب ہے، بزرگوں کا احترام ہے، ولیوں کا احترام ہے کہ ان کے آگے بھی جھکا جائے، ان کے سامنے بھی سجدہ کیا جائے، اور پھر میں تے ہی کہاں گا ایڈے سر والے آ تو بد بخت ہے، ایڈی کو سری والا رب دے ہاں کامیاب ہے، ایڈی کو سری والا۔ اچھا ایک اور گل، میں ایک میرا دعویٰ ہے کہ توحید فطرتی دین ہے، اللہ دی توحید بولو اچھی نہیں بولے، فطرت ہے،
انسان دی فطرت ہے، توحید انسان دی فطرت ہے، یعنی اللہ تعالیٰ نے جس فطرت تے انسان نو پیدا کیتا ہے وہ فطرت کی ہے توحید، لا الہ، سارے بولو سارے لا الہ، اس فطرت تے اللہ نے ہر انسان نو پیدا کیتا ہے، حتیٰ کہ مشرک دے گھر وی بال جمدا تے لا الہ الا اللہ تے جمدا، ہندو سکھ یہودی عیسائی مشرک مجوسی انہاں دے گھر وی بچہ پیدا ہوندا تے کدے تے پیدا ہوندا لا الہ، آنکھوں کے دلیل میرے پیغمبر نے فرمایا کلو مولود یولد علی الفطرہ، ہر بچہ فطرت اسلامی تے پیدا ہوندا ہے یعنی لا الہ الا اللہ تے پیدا ہوندا ہے، فإن ابواہ یحودانہ او ینصرانہ او یمجسانہ، پھر اودے ماں پیو یا انو یہودی بنا دیندے نے یا عیسائی بنا دیندے نے یا مجوسی بنا دیندے نے، او جیہو جی تربیت تعلیم دیندے نے اوویں دا اودا مذہب بن جاندا ہے، اوویں دا اودا نظریہ بن جاندا ہے، مگر نہ پدیشی طور تے ہر بچہ لا الہ الا اللہ سبق پڑھیا سی، ہود ہود کیڑے مدرسے دا فارغ سی دسو، کیڑے جامعہ دا فارغ سی، کیڑے مولوی کولو سبق پڑھتا رہا، ہود ہود کیڑے پروفیسر کولو پڑھتا رہا، ہود کیڑی یونیورسٹی پڑھتا رہا، پتا لگا وہ کسے یونیورسٹی کسے مدرسے کسے جامعہ پر آندا کی ہے، اللہ یسجدو للہ، سجدہ نبی جی ہو سکدا تے صرف کنو، پتا لگا اے رب نے دی فطرت وچ اے تعلیم پائی ہے کہ سجدہ صرف اللہ نو، اور کدی کتیاں نو کسے قبر کے سجدہ کر دیا ویکھیا جی، بلیاں نو بولو، رچھاں نو کدی، جناب شیراں چیتیاں نو بولو، اوے مجھاں گاواں تساں رکھیاں نے کدی کسے غیر اللہ کے متھا ٹیک دیا ویکھیا جی انہاں نو، ایک مخلوق واحد یا دو مخلوقاں نے، ایک جنات تے ایک انسان، جڑے جتھے دل کردا متھا ٹیک چھڑ دے، باقی ساریاں مخلوقاں متھا ٹیک دیاں نے تے کدے اگے، جد کتا فریاد فغان کرے، آ کتا کدی بھونکدیاں روندیاں ویکھ لیا کرو، حالانکہ ساریاں مخلوقاں جو پیڑی مخلوق سمجھی جاندی ہے، اور جد کتا فریاد فغان کرے چک منہ طرف آسمان کرے، او نا چاچڑ بغدادا ول دھیان کرے، پڑھو لا الہ کیڑی رنی رب رحمان اگے، انہیں عرض نہ کیتی سلیمان اگے، پڑھ ویخ تے رکھ قرآن اگے، پڑھو لا الہ، او تو تا بیٹھا بولے پھیری دے، نیمائی جانی کانو ٹیری دے، روح رب دی آس دلیری دے، پڑھو لا الہ، اور موتی لب دے نہیں ہو بیا بان وچوں، اور سانو کو یا کیا سامنے چھپڑی چو موتی لب جان گے، جی میں چھپڑی چو موتی لب ہے، او تو دے کرلے ہی لبن گے جڑا کالا سا مار کے سٹے ہیں، یا کوئی ساپٹھوں ہی لبن گے اور ڈڈو شڈو ہی لبن گے، اور موتی لب دے نہیں ہو بیا بان وچوں، مچھی خوشکی ریگستان وچوں، تے پوت لب دے نہیں ہو قبرس، او پوت لب دے نہیں ہو قبرس، او بابیاں کولو مردیاں کولو پت لین والیا پت لبدے نہیں ہو قبرش، دھان وچوں پڑھو لا الہ، پوچھے پیاس نہ شبنم چویاں تھی، ہیرے لال نہیں ہوں لبدے ٹویاں تھی، او بابا پت نہیں ہوں منگی دے مویاں تھی، پڑھو لا الہ، پاکستان کا مطلب کیا، یہ تقاضا یہ کردا ہے کہ پاکستان وچ شرک ہونا نہیں چاہیے، اگر اساں اس شرک دے دروازے نو بند نہ کیتا اور لا الہ الا اللہ دے نظام نو نافذ نہ کیتا تے ڈر اس بات دا ہے جویں اگے ادھے تو زیادہ ملک ساڈے کولو چھن گیا ہے کدھرے باقی دا وی نہ چھن جائے، اللہ مینوں تانوں حق بات سمجھ کے اودے تے چلن دی توفیق عطا فرمائے، رب توحید نو سمجھ کے توحید منن والا بنا دے، ربنا تقبل منا انک انت السمیع العلیم،
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ایک دو دعاواں دیاں درخواستاں نے ایک دو سوال نے آکو بچہ بیمار ہے او دا دماغی مسئلہ ہے دعا کرو اللہ انہوں صحت کاملہ عطا فرمائے اے بھی ایک دعا دی درخواست ہے کہ بچہ تنگ کر دے اللہ انہوں ہدایت نصیب فرمائے اے سوال نے اگر کوئی بندہ کہے کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کے ساتھ جو ظلم کربلا میں ہوا ہے وہ بالکل نہیں ہوا اس کے بارے میں اس کو کیا جواب دیا جائے انہوں کیا جائے کہ مطالعہ کر مطالعہ کریں گا تو تینوں پتہ لگ جائے گا اس بات جو کوئی شک نہیں کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تے کربلا دے اندر ظلم ہویا ہے انہاں نو ظلمن شہید کیتا گیا ہے اور کوفے والیاں نے بلا کے شہید کیتا ہے ظلمن شہید کیتا ہے مظلوم شہید ہوئے نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ چاند گرہن یا سورج گرہن کے دوران جب عورتوں کو حمل ہوتا ہے تو وہ کہتی ہیں کہ کوئی چیز نہ کاٹو نہ باہر نکلو اے شرکیہ کیتا ہے اے کیڑا کیتا ہے کہ اگر چھری پھڑی تے بچے نو کٹ لگ جائے گا ماں دے پیٹ وچ اگر چمچی پھڑی کانٹا پھڑیا تے بچے دے اوتے نشان بن جان گے اگر کوئی کم کیتا جویں دا کم ہوے گا اونج دا اثر بچے تے ہوے گا اس واسطے سورج یا چن گرہن وچ ماں نو بالکل سکون نال بہ جانا چاہیے یا ٹردیا پھردیا رہنا چاہیے کم کوئی نہیں کرنا چاہیے اے عقیدہ شرکی ہے بولو اے عقیدہ کیونکہ کوئی چیز ماں دے پیٹ وچ موجود بچے تے اثر انداز نہیں ہو سکتی اے کدے حکم نال ہوندا ہے جو بھی ہوندا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ سورج تے چن نو جڑا گرہن لگدا ہے اے اللہ دیاں قدرتاں دی نشانی ہے رب اپنی قدرت وکھاندا ہے اور اپنے بندیاں نو اپنے عذاب تو ڈراندا ہے اس واسطے صدقہ کرنا چاہیے استغفار کرنا چاہیے تے ایہو جیاں فضول گلاں دے پیچھے نہیں لگنا چاہیے اور عقیدہ مضبوط رکھنا چاہیے کہ نفع نقصان دا مالک بولو کون ہے صرف اللہ اللہ تو علاوہ کوئی ہو سکدا نہیں ہو سکتا کچھ لوگ کہتے ہیں اولیاء کو اللہ کا اولیاء کو اللہ کا خواب میں دیدار ہوتا ہے اولیاء کو اللہ تعالیٰ دا خواب دے اندر دیدار ہوندا ہے اچھا مینوں یہ دسو کسے نے آج تک اللہ نو ویکھیا ہے ہاں جی کسے نے ویکھیا ہوئے حتیٰ کہ موسیٰ علیہ السلام نے آکھا یا اللہ میں تینوں ویکھنا چاہنا اللہ نے فرمایا لن ترانی تو مینوں ویکھ نہیں سکتا میرے پیغمبر معراج دی راتی آسمانا تے گئے تے میرے نبی نے بھی اللہ تعالیٰ نو ویکھیا نہیں ہن اگر کوئی ولی اللہ کہے کہ مینوں رات نو خواب وچ اللہ دا دیدار ہویا اونوں کیویں پتہ لگا کہ جدا دیدار ہویا وہ اللہ سی وہ گل سمجھ آئی جائے کہ اگلی بھی جاندی رہی بھائی ویکھو نا میں ہن شانے صحابہ مسجد ویکھی ہے تساں وی ویکھی ہے تہانوں اگر خواب وچ شانے صحابہ مسجد نظر آئے تے تسی آکھو گے یار میں شانے صحابہ مسجد خواب وچ ویکھی ہے بیت اللہ سارے نے ویکھیا ہے نا کسی حقیقت ویکھیا کسی تصویر ویکھیا ہے کسی نو خواب وچ بیت اللہ نظر آئے تو وہ کہہ سکتا ہے میں بیت اللہ ویکھیا این جی گل ہے ہن کسی نو اودے فوت ہوئے ابا جی خواب وچ نظر آن تو کہہ سکتا ہے مینوں میرے ابا جی نظر آئے نے ہن میں اگر ایک جگہ ویکھی ہوئی نہیں تے میں آکھاں جی مینوں خواب وچ فلانی جگہ نظر آئی ہے مینوں کیویں پتہ کہ فلانی جگہ ہے وہ گل سمجھ آئی کہ نہیں ہن اللہ نو کسے ویکھیا ہے تے ولی اللہ کے رات میں نو اللہ دا دیدار ہویا اونوں کنے دسیا کہ وہ اللہ سی گل کو سمجھ نہیں آئی ہاں جی ہن ایک بڑا نورانی چہرہ لے کے خوبصورت بن کے تے آ کے آکھے میں اللہ ہاں وہ گارنٹی ہے کہ جو جڑا کہن والا وہ اللہ ہے
بولو یار اے میں فضول گلا جھوٹو جھوٹ بتا لی کلا کو ڈرنا چاہیے یہو جی گلا نہیں کرنی چاہیے جدو اللہ نو کسی آج تک ویکھیا ہی نہیں تے کیویں کوئی دعویٰ کر سکتا کہ مینوں اللہ خواب ملے ہے ہاں کوئی نبی آکھے کون آکھے نبی آکھے کہ میری ملاقات اج رات میرے رب نال ہوئی ہے ساڈا ایمان ہے کیوں نبیاں دے اتے رب باقاعدہ وحی بھیجدا ہے نبیاں نو رب ڈائریکٹ انہاں نال ہم کلام ہوندا ہے پر نبی تو بعد کسے ہور دی اے شان ہو سکدی جیڑا نبی تو بعد کسے ہور دی اے شان مندا او منکر ختم نبوت ہے او ختم نبوت دا منکر ہے جیڑا آندا ہے کہ نبی تو بعد ولی نو بھی کسے نو اللہ تعالی دا دیدار ہویا ہے تے اونے آ کے آکھیا میں اللہ ہاں نبی آکھن اور حدیث وچ آندا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ فرمایا رات میری رب نال ملاقات ہوئی اللہ تعالیٰ نے میرے سینے تے ہاتھ رکھیا میرے سامنے سب کچھ روشن ہو گیا جیڑا سوال اللہ نے میرے کولو کیتا ہوتا میں جواب دے چھڑیا تے آپ فرماندے نے میں ہون تک اللہ دے ہاتھ دی ٹھنڈک اپنے سینے چ محسوس پیا کرنا ساڈا ایمان ہے اللہ دی قسم کہ میرے پیغمبر نو خواب وچ اللہ تعالیٰ دی زیارت ہوئی ہے لیکن حقیقت وچ نہیں ہوئی جیڑی گل حدیث تو ثابت ہے ساڈا ایمان ہے جیڑی نہیں ثابت انہوں چھڑ دیو گل کو سمجھ آ گئی جی مسئلہ سمجھ آ گیا رفع الیدین نہ کرنے سے نماز ہو جاتی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے چونکہ ساری زندگی بغیر رفع الیدین تو نماز نہیں پڑھی اس واسطے رفع الیدین تو بغیر نبی پاک دے طریقے دے مطابق نماز نہیں ہوے گی گل سمجھ آ گئی جی نبی پاک دے طریقے دے مطابق رفع الیدین تو بغیر نماز نہیں ہوے گی تے آپ دے طریقے تو ہٹ کے جے تیری قبول ہوندی ہے تے پاک کروا لے سانو والا کی تقریر ہے سانو تے نہیں پتا کہ اللہ نے آکھیا سی میں طریقہ اوہی تہاڈا مننا جے جیڑا میرے نبی والا ہوئے گا جیڑا میرے نبی تو ہٹ کے کوئی طریقہ لے آؤ گے تے پھر میں کوئی شے مننی تے جے تیری ہوندی ہے تو قبول کروا لے ساڈی تے رفع الیدین تو بغیر نہیں قبول ہوندی اللہ ہدایت نصیب فرمائے ساڈے ایک بھائی ایتھے ہر جمعہ پڑھدے نے بڑے اچھے مخلص ساتھی نے طاہر صاحب الیکٹرونس والے او انہاں دا ایکسیڈنٹ پچھلے جمعے ہویا او شدید بیمار نے انہاں نوں کافی سخت قسم دیاں کوئی چوٹاں لگیاں نے بیٹا انہاں دا کہہ رہا سی کہ یادداشت وی انہاں دی فی الحال جڑی ہے نا او چلی گئی ہے دعا کرو اللہ انہاں نوں صحت کاملہ اجلا عطا فرمائے اللہ انہاں نوں مکمل شفا کاملہ اجلا عطا فرمائے نال انہاں دے کور انہاں دا دوست وی سی او فوت ہو گیا ہے انہاں نوں اللہ نے زندگی دیتی ہے لیکن ہسپتال داخل نے اللہ مکمل صحت عطا فرمائے اور جڑے بیمار نے رب سارے انہوں شفا کاملہ اجلا عطا فرمائے جڑے فوت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرمائے جڑے اللہ بے اولاد نے نیک اولاد انہاں نوں نصیب فرمائے اور جڑے پریشان نے کسی بھی مسئلے اللہ انہاں دی ہر پریشانی دور فرمائے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم اللہم صل علی محمد وعلی